طرفوں مدد آلے انو فتح مل دے لوگ جو مدر جو دین اسلام دے در داخل ہو جائے اسی اللہ دینا حمدہ بیان کرنیاں نے رب دینا تصفیاں بیان کرنیاں نے اس سورہ مبارکہ کا پس منظر بیان کراؤں سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو بیان کر دے رحمت کائنات جناب محمد صلی بولو اسی کو دے پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا نام نام اس میں گرامی سنے میں تڑپ جایا کرو لہلہا جایا کرو کھل کھلا جایا کرو اتنا سنا میرے پیغمبر دا نام سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے اے محمد دا صلی اللہ بیچارہ کوڑا کو موڈ بڑھ جائے تقریر والا اے فریش ہو جو توڑی کو تکاوٹ لے جائے اے گوڑے چھڑو کا ماشاءاللہ گوڑے دی پکی گرنٹی پیچھے گیا ہے طارق زیاد صاحب انشاءاللہ واپس لے آکے دیڑ گی گوڑے چھڑ کے اللہ دے سارے ہو کے بیٹھو رب محمد پاک صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے اے مکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چاری چایا محمد دا سب نام پیارے لگے دینے کسی نے مددی کوئی توڑ نہیں سرمال دشائیاں بھول ویندا سرمال دشائیاں بھول ویندا چوپڑی دا غلام محمد دا سب نام پیارے لگے دینے بڑا پیار والا جملہ انشاءاللہ بڑے سارے دن دی تکاوٹ لے جائے گی امام تعالیٰ ہو جائے گا سنگ دل میں مقدہ کر لیندے دل دے باندے سنگ دل کال جیا جاندے مقدہ کر لیندے دل دے باندے اللہ سلامت رکھے سنگ دل کال جیا جاندے مقدہ کر لیندے دل دے باندے لوک لوک کے آئے دشمن ویراتی چھپ چھپ کے مشرق ویراتی اٹھ اٹھ کے آ سنن قرآن محمد دا سب تکبیر ہمیں آج چکو نا داری دس مدد اٹھ فکر پاگے کوٹنی لگی ہے نعرہ تکبیر سارے زندہ باد خطیب اسلام مبلغ اسلام مولانا عثمان ساجد صاحب زندہ باد اللہ دی قسم ہے ایک دن اللہ وسیع ترفیع کی ہو سکتی خطیب کے نعرے لائے اللہ دی زندگی دراز فرمائے اللہ انہاں دی خطابت دے اندر انہاں دی آواز دے اندر انہاں دے علم دے اندر انہاں دے عمر دے اندر برکت رحمت دا رسول فرمائے ماشاءاللہ خوشی چارے ہو گئے وہ جو کرنا سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے اے مکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ بڑا بڑا جملہ دی محبت اور ثواب فرمانا اللہ بار کرنا محبوب نے جاتی اعلان کیتا صدیق نے سب قربان کیتا اور صدیق نے سارا کچھ قربان کر دیتا سبحان اللہ نہیں کہتے تاکہ میں اچھو کے کو سبحان اللہ محبوب نے جاتی اعلان کیتا صدیق نے سب قربان کیتا مار کے تم نے دی علی رامی
وار کے دن دی علی نبی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اور تھوڑے درن والے ہو مسجد رسول اسلام دے درن والے ہو اللہ دی قسم جملہ سنیا دے تواڈے امام دا ٹیسٹ دے ویکھنا چاہنا کہ نہیں کوئی امام دی